شکر ہے اللہ دا۔ ہائے، پتہ نہیں کدھر گیا چھبو، ہلے سی تاں آیا نہیں۔ ماسا نہیں، ماسا نہیں الجھن ہیگی اوہنوں، فکر نہیں ہیگا کہ ابا اوہدا وچارا کھجل ہون ڈیا تے سویر دا پیلی دے وچ۔ اوئے ابا، او کی پیا کرنا ایں؟ چھبو، ویکھ وی رہیا میں تے وی آپ توں ویکھ، شرٹاں پائیاں ہوئیاں نیں جی، جتیاں اک توں اک، تے ابے اپنے ولے نہیں ویکھدا۔ ویکھ سویر دا میں کتھے آیا محنت کرن۔ اوئے ابا، او تیرے ہوندیاں ہن میں کم کرنے ہن؟ او تیرا میں کلا کلا پتر ہاں۔ او اتنی جائیداد دا توں مالک ایں۔ او تیری جائیداد دی کمائی میں نہیں کھاونی تے ہور کس کھاونی اے؟ اوئے شرم کر، شرم کر، جوان اولاد اے توں۔ پیو ولے ویکھ، اپنے ولے ویکھ، میرا کی حال ہو گیا۔ اوئے ابا گل سن، او میں تے تینوں ابا سمجھیا ہی کدی نہیں، او میں تے تینوں اپنا دوست سمجھنا۔ دوستی دوستی ولے نہ جا، ہن مینوں فکر ایہہ وے کہ کتے نا لاما نہ کوئی آ جاوے ہن۔ آہو، شرٹاں شرٹاں توں جیہڑیاں انج انج اپڑنا نا لوکاں ولے، لاما پتر جدن آ گیا نا مینوں، ویکھ لئیں تے فیر اپنا حال۔ ابا، میرا کوئی الاما نہیں آندا، توں فکر نہ کر۔ ہائے ابا، میری لت چ بڑی درد ہو رہی اے۔ او آ گئے۔ کوئی گل نہیں، کر لینے دا پتہ، ٹینشن نہ لے۔ لاما آ گیا، ویکھ لینا، لگدا وے لاما ہی کوئی آیا۔ یا اللہ خیر ہوئے سہی۔ چاچو، تسی شبو نوں سمجھا نہیں سکدے؟ اوتھے کتی نے بچے دتے ہوئے سی، ہیں۔ ایہنے کتی نوں چھیڑیا، اوہ مچھر گئی، اوہنے مینوں ایڈے زور دا وڈھ لیا، میرے درد ہو رہی ہالے تک لت چ، اینا خون نکل رہیا اے۔ ہائے اللہ، میں اوہنوں پہلے ہی کہندا سی کنجر نوں کہ مینوں ٹیکے لگنے، کون خرچہ کرے گا، دس مینوں۔ او بھائی، تے اچھا نا ویکھنا، میں سمجھاندا۔ ویکھنا کی، اوہنوں سمجھا، نہیں تے لتراں نال کٹ کٹ کے اوہدا منہ کٹ دیاں گے پھڑ کے۔ نہیں، نہیں، اوہ آندا تے میں اوہنوں کہاں، او چھبو ارے ہو نا ذرا۔ ایہنوں سمجھا، نہیں مار مار کے ڈانگاں مینوں فنا کر دینا۔ میں تینوں کہیا سی نا کہ لاما نہ کوئی آوے۔ اوئے ابا، میرا کوئی قصور نہیں۔ اوئے لنگھے جاندے سن، ایہہ جیہڑی ایہدی دھی کھلی اے، او کتی سوئی پئی آہی، او جان جان کے اوہدے بچیاں نوں وٹے ماردی آہی۔ جھوٹ بول رہے۔ او میں جھوٹ کوئی نہیں بولیا۔ وٹے کنجرا توں مارے کہ اوہنے مارے، کڑی نے مارے نیں وٹے؟ دس۔ ابا، اے جیہڑا مچھاں والا ای نہیں دو وٹے مارے۔ میں تینوں چنڈ مارنی اے منہ دے اُتے، پرلے پاسے۔ میرے ابو دا وٹے تسی آپ۔ کون وٹے ماردا اے؟ کنے وٹے مارے نیں؟ پتر دی غلطی تے ایہنے مننی نہیں نا۔ اوہدی غلطی توں کڈھدا نہیں پیا، توں ساڈے دوالے ہو گیا توں۔ مارے نہیں تسی؟ نہیں، اسی نہیں وٹے مارے۔ میں پچھ کڑی نوں، کیوں نہیں توں مارے نیں وٹے؟ ایہنے چھیڑیا کتی نوں، کتی ایہنے وٹے مارے نیں کتی نوں۔ کتی نے دتے نیں بچے، اوہ مچھر کے تے اوہنے کتی نوں وڈھ لیا۔ ساڈا علاج۔ او دس چھبو۔ ابا گل سن میری۔ اوئے توں جے کسے نوں مارے یا کسے نوں گال کڈھے، تاں اس تینوں اگوں پھلاں دا ہار تاں نہیں پاونا، اس تینوں گالاں ہی کڈھنیاں نا۔ گالاں ہی کڈھنیاں۔ ہن انہاں پیو دھی جے کتی نوں مارے نیں وٹے، اوئے کتی نوں چڑھی کاوڑ، اس آکھیا میرے بچے نوں وٹے پئے لگدے نیں۔ اوئے ایہدی ٹنگ تے چک پا گئی، اوئے ایہدے چ میرا کی قصور اے ابا؟ وٹے تسی آپ مارے، لاما لے کے آ۔ اسی کوئی نہیں وٹے مارے، جھوٹ بول رہیا تہاڈا پتر، ٹھیک اے نا؟ سمجھایا کرو ایہنوں۔ چھوٹی جنی ہیگی اے تے ویکھ۔ اسی کچھ نہیں کیتا۔ زبان ویکھ اپنی۔ ہن کڑی جھوٹ بولدی؟ کی؟ کڑی جھوٹ بولدی؟ تے ہور، میرا منڈا نہیں انج دا ہیگا۔ نہیں، نہیں، تیرا منڈا تے مسیتوں آیا، تیرا منڈا تے شرارتاں کردا ای۔ توبہ، توبہ، توبہ۔ او پیو دھی، او ایڈا جھوٹ بولدے، او تہاڈے توں کوئی اسمان ٹٹے، او تہاڈے پہاڑ ٹٹے، او کسے ٹرک تھلے آؤ، او میری ابے کولوں بے عزتی کراندے او۔ اچھا، توں نہ آویں ٹرک تھلے جیہڑا لوکاں چھیڑنا اے۔ ویکھیا نا چھبو، توں بھاویں تینوں چھیڑیا نہیں اے کتی نوں، ماریا نہیں اے وٹا، لاما تے آ گیا تے نہ آ گیا۔ میں تینوں کی کہیا سی سویرے کہ پتر جو مرضی کر، لاما نہ میرے گھر آوے۔ میرا کوئی قصور نہیں ابا۔ لو بھائی، جھوٹ مارن آ گئے او تے ایندا توں انج نہیں کرنا۔ منڈا میرا کہندا کہ میں اماں آ گئی، اماں آ گئی، ابا، اماں آ گئی۔ ویکھیا نا، لاما آ گیا کہ نہ منڈے تیرے دا؟ کی لاما آ گیا میرے منڈے دا؟ بڑا توں کہنی میرا چھبو انج، میرا چھبو انج۔ کتی راہ دے وچ سوئی اے، ایہنے وٹا ماریا کتی نوں، کتی مچھر کے میری کڑی دے اوہ چک وڈھ لیا لت دے اُتے۔ اچھا، چک وڈھ لیا تے میرے منڈے نے وڈھا دتا چک؟ ماریا روڑا تے وجا نا۔ نہیں، تسی فیر پئی اے نا کتی۔ دوا دا منہ چک کے لاما دین آ جاندے جی، اوہ تے گھر اگے اوہدے زہر پیا رہندا تے تسی فیر آن کے اوہنوں لاما دین۔ ایہنوں آکھو، سمجھاؤ نا ایہنوں بھئی نہ شرارتاں کریا کرے، نہ ایہہ کڑیاں نوں چھیڑیا۔ میرا پتر ایہو جیہا نہیں ہیگا جیہڑا تسی لاما لے کے آ گئے۔ بلے بلے، تہاڈا پتر بہت چنگا اے۔ تے دھی نے چھیڑیا ہونا یا توں چھیڑیا ہونا۔ تے آن کے تے اوہ ہن تسی چلے جاؤ گے تے مگروں میرے پتر نوں فیر اوہ چھوڑے لا دے گا۔ کیا بات اے بھئی، توں سگوں سمجھاؤن دے بجائے تے توں میں اپنے پتر نوں سمجھایا، تسی جاؤ، تہاڈی مہربانی۔ آہ ویکھو، جاؤ اپنے گھر جاؤ۔ چلو اچھا بھائی، بھائی۔ آہو، جاؤ۔ جاؤ تسی، سمجھانے آں۔ چلو ٹھیک اے، اسی تے چلے ای جانا، باقی سمجھاؤ۔ جاؤ، جاؤ۔ توں گل سن نوشی میری، بھیج چھڈیا میں اوہناں نوں۔ قصور نا قصور منڈے تیرے دا تے منڈے توں بہتا قصور وے تیرا۔ توں جیہڑے جیبیاں چوں، جیبیاں چوری چوری 600-600 روپے لے کے دینی رہنی اے نا۔ ایہہ لے پھڑ چھبو، ایہہ لے شرٹ لے آ، ایہہ لے پھڑ جتی لے آ۔ تے ویکھیا ای ہن۔ توں نا میرے منڈے دے خلاف بولیا نہ کر، سمجھ لگی؟ جنا چر میں آں نا، میں اپنے پتر نوں شرٹاں لے کے دیواں، پینٹاں لے کے دیواں۔ کوئی مار دینی اے، منڈا کیویں ابا لامے آن ڈئے نیں سویرے تے شام تے، اتوں توں آکھدی نہیں۔ خبردار میرے پتر نوں کوئی گل کرے۔ کر میرے نال۔ توں ارمان نال تے بیہا کر، سمجھ لگی؟ لوکاں پچھے لگ کے تے توں ایویں لگا رہنا۔ سویرے سویرے آ جاندے، سویرے وی لاما، شام وی لاما، تے توں نا اوہنوں کہ نکل جاؤ ایتھوں گھروں، دوویں میرے، دوویں نکل جاؤ۔ چلو، چلو، نکلو۔ مروانا توں مینوں کتے؟ مروانا تینوں۔ ماں وی ہو جاندی اے تے جی، جگوں اوہنوں نہیں کہندی، نہ پتر توں انج نہ کر۔ ماں ویکھ لو۔ توں جدوں دا جمیا نا، توں تے اودوں دا ای اوہدے ویر پیا ہتھ دھو کے۔ جمیا۔ آہو۔ جمیا توں لگدا ای نہیں۔ کی ویکھ، کی حال کیتا اوہدا ویکھ۔ اوہ نا لگدا ای نہیں اے میرا۔ چل نہیں لگدا تے فیر جاؤ۔ میں تے نہیں سی انج دا ہیگا۔ میرا کدی لاما آیا کسے گھروں؟ اماں۔ تینوں لاما۔ چل۔ کتھے کتھے نہ ہو کے آندی رہی اے۔ چل چلیے اسی۔ چل، چلو نکلو ایتھوں، دفع ہو۔ ابا ہلکا ہویا، میں وڈھ چھڈنا۔ ابا مارے گا۔ اوئے آ جا۔ نکل جا ایتھوں۔ چل نکل۔ آ جا اماں، ابا ہلکا ہو گیا۔ اوئے ہوئے، توبہ توبہ۔ او جیویں میں چاہندا ہاں نا، انج کم ہویا نہیں۔ او کتی نے تے چک پتہ نہیں ماریا کہ نہیں۔ او جیہڑے اوہناں مینوں سوٹے، او ڈنڈے پیو کولوں پوائے نا، ایہہ بڑا بھیڑا ہو گیا۔ چلو، کوئی گل نہیں، اجے بڑی میری زندگی اے، او میں کتھے ہور جا کے چگلی لینا، کوئی گل نہیں۔ اے میرا سوہنا گھوڑا ویکھ بھکھا وے سویر دا وی، تے ایہنوں میں پٹھے پا دیواں ذرا۔ بھکھا وے وچارا، کنا کمدا ویکھ۔ او نوری، نوری، او نوری باجی، او میں تینوں گل دساں۔ دس۔ او گل تاں بڑی خطرناک اے، پر میں تینوں دس دینا۔ ایہہ گھوڑا تہاڈا اے؟ ہاں جی، ساڈا۔ ایہدا ناں کی رکھیا ای؟ ایہدا ناں رکھیا اے ہیرا۔ ہیرا؟ ایہہ ہیرا بڑا سوہنا اے۔ ایہہ تاں تیرے یار سوہنا اے نوری، تہاڈا گھوڑا سوہنا اے۔ اچھا، میں تینوں گل دساں، اوہ جیہڑی سیما نہیں اے، اوہ سیما تیرے بارے بڑیاں غلط غلط گلاں کر رہی سی۔ اوہ کہندی سی، بڑی بنی پھردی اے نوری، کدی مل جاوے، میں ایہدی گت پٹ کے ایہدے ہتھ ای دے دیواں۔ کیوں گت پٹنی اے؟ سیما باجی نے کی کہیا وا مینوں؟ اوہ باجی بوجی تیری کوئی نہیں، اوہ تیری دشمن اے، توں آہنی باجی۔ اوہ تاں کہندی میں ایہدے ہتھ پیر توڑ کے سڑک تے بہا دیواں تے منگدی رہوے، اللہ کے نام پہ دے دے بابا، اللہ کے نام پہ۔ توں اوہنوں باجی کہنی؟ میں اوہدیاں دوویں نا لتاں توڑاں گی۔ میں اوہنوں کہیا کی اے؟ میں چوڑیاں پائیاں ہوئیاں نیں۔ نالے اوہ کہندی سی، ایہہ جیہڑی نوری اے نا، ایہہ تاں جگہ جگہ تے کھلوتی ہوندی، ہر اک نوں بلاندی اے، ایہہ تاں صحیح کڑی نہیں، بدچلن اے۔ نہیں تے سیما کی لگدی اے میری؟ ذرا ایہنوں مل لین دے نا، ایہنے میریاں لتاں کیوں توڑنیاں نیں؟ ایہنوں میں ذرا جا کے پچھدی آں نا، کتھے ہیگی اے سیما۔ اوئے ایویں تینوں مارسی تے فیر میں تینوں چھڑانا ای کوئی نہیں، کی بنے گا؟ مینوں گلاں کردی تے چھڈانا کوئی نہیں، میں پچھدی آں نا ذرا جا کے ایہنوں۔ توں انج کر، اسے گھوڑے تے چڑھ کے جا نا، بندوق ہتھ چ پھڑ تے گھوڑے نوں کہہ، دگڑ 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 دگڑ، جا کے گولیاں مار، اوہنوں گھوڑے دے پیراں تلے پھسل دے، گھسیل، رگڑ سڑک تے دھروک اوہنوں۔ نہیں، میں گھوڑے توں کیوں جانی؟ میں اونج جانی، ذرا ایہنوں میں پچھ کے آنی نا، ایہہ کی گلاں کردی پئی اے بیٹھی گھر۔ اچھا، میرا کم آئی تہانوں دسنا۔ ہن اپنا خیال رکھیں تے ہن میں آؤں چلیا نوری بہن، چنگا، رب راکھا۔ ہاں۔ ایہنوں میں ذرا جا کے پچھدی آں نا، ایہہ کیوں میرے بارے گلاں کرن ڈئی اے۔ ذرا جا کے پچھدی آں نا سیما نوں، کی گل کردی اے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ توں کی کردی پھردی ایں؟ میں کی کردی پھرنی آں؟ نہیں تے میں پٹھے پانی اے، توں میرے بارے بڑیاں گلاں کردی ایں۔ او کیہڑیاں تیرے بارے گلاں کیتیاں نیں؟ بڑیاں سنیاں نیں، نالے کی میں تیرے کول لے کے کھانی اے؟ تے دسیں گی تے پتہ لگے گا نا کی گلاں کیتیاں نیں۔ اینیاں گلاں کرتیاں ای، ہجے کوئی گل کرن والی رہ گئی اے؟ او بک بک کری جاندی، دسیں گی تے مینوں سمجھ آئے گی کوئی، کوئی بولیں گی تے فیر ای اے۔ بولنا ہجے، توں اینیاں مینوں گلاں کر دتیاں، میریاں لتاں توڑنیاں نیں، میرے وال پٹنے نیں، خورے توں کی کی کرنا اے۔ توں کی آہنی اے، میں تیار ہونی آں، سرخیاں لانی آں، بہنی پٹھے پانی لوکاں کولوں، کی میں تینوں کیوں پوانی آں پٹھے؟ او بھین، میں تینوں کچھ نہیں کہیا، کی بولی جاندی، مینوں کوئی سمجھ نہیں آ رہی۔ نالے توں میریاں لتاں توڑنیاں نیں، نالے توں آہنی اے لوکاں کولوں پٹھے پواندی اے۔ ہاں، میں لوکاں کول پٹھے چکوانی آں تے توں کی کردی اے؟ میرے خلاف اینیاں توں لوکاں دے سامنے گلاں کردی اے۔ میں تیرے کیہڑے خلاف؟ تے میں کدوں تیری بکواس سنن ڈئی آں؟ کی بھونکن ڈئی کتے طرح، دس مینوں۔ نہیں تے توں جدوں توں لوکاں نوں کہنی اے میرے خلاف بری گل۔ میں کہیا لوکاں نوں، ہیں؟ دس مینوں۔ نہیں تے تینوں نہیں تینوں پتہ چلان، دوسریاں نوں چلانا آندا۔ تے مینوں وی چلانا آندا۔ توں اپنے آپ تے کی سمجھنی اے؟ دس مینوں، کی سمجھنی اپنے آپ نوں؟ سمجھدی کی اے؟ توں کیوں مینوں لوکاں دے سامنے گندیاں کیتا وے کہ میں لتاں توڑنیاں؟ کدوں دی بکواس سنی تے کدوں تینوں کہن ڈئی آں کہ کنے کہیا، مینوں دس، دس، دسدی نہیں۔ نہیں تے توں میرے ہتھیں پینی، میں وی تیرے جونڈے پٹ دینے، ویکھیں۔ پٹ کے ویکھ، ہتھ لا کے ویکھ کیویں جونڈے پٹنی اے۔ مینوں وی ہتھ چلانے آندے نیں۔ میں بڑی دیر تیرا حیا کرن ڈئی آں، ٹھیک اے نا؟ بڑی تیری بک بک میں سن لئی اے۔ تیری وی میں سنانی۔ ہتھ لا کے ویکھ مینوں کیویں لانی، ہتھ لا کے وکھا مینوں۔ لا کے وکھاواں گی۔ ہتھ لا کے وکھا۔ میں وی لاواں گی ہتھ۔ لا، لا، میں ماری نا منہ تے چپیڑ رکھ کے۔ تے میرا وی ہتھ ہیگے نیں، میں وی ہلا لاں گی۔ تیرے اجے دو کو وال فیر پٹ کے ہتھ چ فڑا دینے نیں۔ میں تیرے وی پٹ دینے۔ پٹ کے وکھا مینوں۔ میں وی تیرے پٹاں گی، ویکھیں۔ پٹ کے وکھا مینوں، کیویں پٹنی۔ پٹاں گی۔ جا پر اپنا کم کر۔ کم کر۔ آئی وڈی لڑن والی۔ چل ابا چلیے۔ چل۔ اے صائمہ، نہیں، کیوں بکی پئی؟ میری بھین گل کرن والی ہے؟ نہیں، چل اپنی بکواس بند کر، چل۔ نہیں توں اپنے نوں سمجھنی کی ہے؟ کی سمجھنی اپنے آپ؟ ہاں، تینوں کی مسئلہ، توں دس۔ آئی وڈی۔ کوئی مسئلہ نہیں ہیگا، چور وی توں تے چتر وی توں۔ نہیں، تسی کیوں لڑدے پئے؟ میرے اگے ہتھ نہ کر، میں تینوں کہندی۔ کیوں نہ ہتھ کر؟ کی کریں گی توں، کی کریں گی؟ توں کی کر لیں گی؟ کی کریں گی؟ اپنی بھین نوں پہلے سمجھا، ٹھیک ہے نا؟ نہ کوئی گل کسے نے شکایت کنے لائی، گل تے دسو کنے کہیا، کنے نہیں کہیا۔ ایویں بکواس میں نہ کیتی اے۔ گھر آئے دی اینی عزت تسی کردے او۔ کی عزت کردے اوہنوں؟ توں کہیا سارا کچھ تے تیرے بلے آئی اے۔ کی میں کہیا؟ مینوں دسے بندہ، کنے ایہنوں کہیا میرے بارے؟ کنے کہیا، کنے کہیا ہی نہیں۔ آپ نوں کسے گل دا پتہ نہیں تے ایویں کہندی تے میرے چغلیاں لانی اے، تے مینوں انج کہنی اے، مینوں اونج کہنی اے۔ عجیب گل اے۔ کون ہونی اے نی توں؟ میں کون؟ تینوں نظر نہیں آ رہی میں کون ہونی آں؟ میری بھین نوں توں ایویں گلاں کردی اے۔ تیری بھین نوں میں کیہڑیاں گلاں کر لئیاں نیں؟ ساریاں ایہہ گلاں کر کے تے کہنی تے میں کیہڑیاں گلاں کیتیاں؟ وڈی بھین والی۔ نہیں، تہاڈا رولا کی ہے؟ کیوں سڑک تے خود تماشا بنا کے پئی؟ او چاچا، میں کوئی گل وی نہیں کہندی، ایہناں کول غلط فہمی ہو رہی اے، میں ایہناں بارے کوئی گل نہیں کیتی کہندی۔ نہیں، تینوں عقل اکل نہیں ہے گل کرن دی؟ مینوں ساری عقل، مینوں لگدا تہاڈے پورے خاندان نوں نہیں عقل ہیگی۔ ساڈے خاندان تیکر نہ نہیں پہنچ توں۔ ایویں چولاں ماری جانی اے، پہلاں ڈن وٹا ای آ، کدی کسے مینوں انج کہنی، مینوں انج کہنی، میں کسے نال کچھ کہیا نہیں تے ایویں میرے تے الزام لائی جانی اے۔ جدوں میں کہندی دسو، بکواس کراں مینوں۔ میرے دھیاں نال تے انہاں دا کی گناہ ہے؟ او تیریاں دھیاں تے میں کسے دی دھی نہیں ہے؟ یار، توں انہاں نال لڑدی پئی، او چپ کیتی کھڑی، توں انہاں دے وال پٹدی پئی ہے۔ ہویا کی آ؟ میرے نال لڑی جاندی، میں گھر آئی تے لڑنا شروع کر دتا بے وقوفا نے۔ تے توں انج کہنی اے، توں سرخیاں لا کے باہر جانی اے، توں لوکاں نوں پٹھے چکان جانی اے۔ توں اوہنوں کچھ کہیا تے توں تیرے نال لگی اے۔ نہیں، تے توں سیانی بیانی اے، توں انہاں نوں وی ہٹا، توں وچ آپ وی تسی لگیاں جے۔ سیانی بیانی، میں بڑی سیانی بیانی آں۔ چلو، انہاں نال میں گھر آئی آں تے لڑن او میرے نال ڈئی کہ میں لڑن ڈئی آں انہاں نال؟ نہیں، بکواس تھلے کر کے گل کر وی۔ میری بکواس بند، بکواس تسی کرنی آ، آدتیاں رل کے سارے چمبڑ گئے او جیویں۔ توں اکثر ہی جباؤ ہے۔ تہانوں ہویا کی آ؟ ہویا کہ میں تے گھر آئی تے لڑنا شروع کر دتا۔ گلاں کر کے تے ہن منن نہیں ڈئی وی مینوں، ایہدیاں میں لتاں توڑنیاں نیں۔ جدوں میں کیتیاں تے میں کیوں مناں؟ نہیں تے توں نہیں کیتیاں۔ جنہاں تیرے نال بکواس کیتا، جنہاں چغلی لائی، اوہ میرے سامنے لے کے آ۔ چغلی کنے لائی اے؟ ایہناں نوں پتہ ہووے کنے لائی اے۔ جیہڑیاں مینوں نویں گلے پئی جاندیاں۔ گلاں ساریاں۔ کوئی شرم کرو، کوئی عقل کرو، روڈ دے اُتے تسی کھلوتیاں جے تے اک دوجی نوں کس طرح تسی چونگل چونگل ہون ڈئیاں جے؟ پچھو یار کنے چغلی لائی، مینوں کی پتہ کنے لائی چغلی ایہناں نوں۔ لیکن نوری، کنے لائی چغلی؟ چھبو نے۔ چھبو نے لائی چغلی؟ تینوں کنے لائی چغلی؟ چھبو نے۔ ویکھ لو، تہاڈے پتر دے سارے کارنامے نیں۔ نہیں، میرے پتر دی گل نہ ہویا کر، میرا پتر نہیں ہیگا، جدوں آئے گا نا، او تہاڈے منہ تے میں کراواں گی۔ مینوں کیہ آکھیا؟ او دسن نہیں ڈئیاں، تیریاں دھیاں ہی تے کہہ رہیاں نیں۔ میں کیہا، میں کسے دا ناں لیا؟ کھانی توں وی نال۔ ہاں تے فیر مینوں کیوں پچھن دے؟ چھبو، چھبو، چھبو نوں تسی منہ چ لیا وا۔ تے جدوں چھبو نے اوہنوں کہیا تے اسیں چھبو آپے پچھ لاں گی آپے چھبو نوں۔ آہو، چھبو آندا، تہانوں پچھو۔ ہاں تے بلاؤ اوہنوں۔ بلا لئی۔ بلاؤ اوہنوں۔ بس کرو، کی تماشا تساں لایا اے؟ اتے روڈ تے کھو تے بکی پاؤندیاں پئیاں۔ مینوں تاں لگدا تسی سارا ٹبر ای پاگلاں دا جو۔ سارا ٹبر ای پاگلاں دا۔ ٹبر ہیگا۔ ہاں تے پاگل ای جان۔ توں چل تے آئی اے، بکی پاؤندی پئی اے۔ او جی اماں، کی ہو گیا اے؟ آ کی بکواس کرن ڈئیاں نیں؟ او بالڑیاں نوں تسی شکایت لائی اے۔ او میں کائی نہیں لائی حاجی صاحب، میں کوئی شکایت نہیں لائی۔ ہور او کی پئیاں آہندیاں؟ ہاں، دسو نی، ہن آیا میرا منڈا، دسو۔ ایہنے آ کے سیما دا ناں لیا وے کہ سیما نے تیریاں لتاں توڑنیاں نیں، انج کرنا وے۔ ویکھ لے، پتہ لگا جو۔ ہیں؟ تیرا پیو اودن سچا ای سی نا فیر، توں مینوں چھتر پوا دتے تے میں تیری حمایت کیتی۔ ایہہ تھاں تھاں تے مڑ تیرا پتر لڑائیاں پاؤندا پھردا اے۔ اے اماں، آ گل اے انج، او جتنے تک او میں کسے دی کوئی چغل خوری نہ کراں، او میرے ڈھڈ چ پیڑ ہوندی اے۔ پھٹے منہ۔ ایہدی پیڑ ہٹا۔ ایہدی پیڑ ہٹاؤ۔ ایہدی پیڑ ہٹاؤ۔